ماں دے نال ای مر نہ جاوے، بھج پنجابی بول۔ پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ اور ماں بولی نوں جے کر عاصم زندہ رکھنا ای، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، پنجابی وسیب تے کافی دناں توں بعد اک نویں ولاگ ویڈیو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ تے امید اے کہ انشاءاللہ تعالیٰ اگاں توں میں روزانہ ولاگ ویڈیو جیہڑی اے اوہ تہاڈی خدمت وچ حاضر کردا رہواں۔ جناب، اج دی اس ولاگ ویڈیو چ اک گل شامل کرنی، اگر گل سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہت کجھ سکھن نوں ملے گا، بہت کجھ تہانوں جناب انفارمیشن ملے گی۔ تے میں گل شروع کردا پیاں جناب، گل نوں اینڈ تک ویکھنا اے تاکہ پورا ہی نظارہ تے پوری گل تہاڈی سمجھ وچ آ جاوے۔ جناب، اک وزیر جیہڑا نا بڑا پریشان تے ٹریا جا رہیا اے۔ سوہنے اوہنے کپڑے پائے ہوئے نیں، چنگی جتی پائی ہوئی اے، بغل وچ تلوار لائی ہوئی اے، دو بندے اوہدے نال نیں تے جناب جا رہیا اے۔ رستے وچ کی ویکھیا کہ اک جٹ اوہ جناب ہے کر رہیا دوسرا، اپنے اوہنے ہل جتے ہوئے نیں تے جٹ جیہڑا ہے اوہ ہل واہ رہیا اے۔ جدوں وزیر اوہدے کول پتہ کسے دا پچھیا نا، اس جٹ آکھیا، بڑی تلوار لائی ہوئی اے تے بڑا کپڑے سوہنے پائے ہوئے نیں تے جتی چنگی پائی ہوئی تے منہ کدے چ آئی جانا ایں؟ اوہ وزیر نوں بڑا غصہ آیا۔ اس آکھیا، یار، تینوں بولن دی تمیز کوئی نہیں؟ میں آخر وزیر ہاں تے جناب توں میرے نال ایڈی بدتمیزی دے نال میرے نال گفتگو کر رہیا ایں۔ اس آکھیا، لگدا توں پریشان ایں۔ وزیر آکھیا، پریشان تاں میں بڑا ہاں، تیری گل سن کے میں ہور پریشان ہو گیا بھئی ایڈا جاہل ایں توں، تینوں بولن دی تمیز کائی نہیں۔ اس بندے آکھیا، توں دس تینوں پریشانی کی اے، تیری پریشانی دا حل میرے کول اے۔ اوہ جناب جیہڑا ہا اپنا وزیر، وزیر پریشان آ، اس آکھیا ہو سکدا کوئی ایہدے کول حل ہووے۔ وزیر اوہنوں آکھن لگا جٹ نوں بھئی مینوں نا بادشاہ ترے سوال کیتے نیں تے نال اس گل کیتی کہ اگر تینوں سوالاں دا جواب نہ آیا تے میں راتی تینوں قتل کر دینا، تینوں میں قتل کروا دینا۔ اوہ جٹ آکھیا، توں سوال دس، کیہڑے سوال نیں، میں کوشش کرنا کہ میں انہاں سوالاں دا جواب کیویں میں دیواں۔ وزیر آکھیا، ہے تے جٹ جیہا بندہ، ایہنوں کی پتہ ہونا اے، کسے قاری کولوں، کسے مفتی کولوں مینوں پچھنا چاہیدا اے۔ بہرحال اوہ پریشان آ، اس نوں جیہڑا جواب اوہدے کول سوال پچھیا، اوہ جناب سنو تے مزہ لوو گل دا۔ اس آکھیا، میرا پہلا سوال جیہڑا اے نا، مینوں بادشاہ ایہہ سوال کیتا اے کہ دنیا دے اتے سب توں وڈا جھوٹ کیہڑا اے؟ اس آکھیا، اگر ایندا جواب تینوں نہ آیا تے سمجھو میں تینوں قتل کروا دینا۔ جٹ آکھیا، بس اتنی اک گل دی پاروں توں پریشان ایں کہ جھوٹ کیہڑا اے سب توں دنیا توں وڈا؟ ایہہ تاں، اس آکھیا، گل بات ای کائی نہیں۔ دنیا دے اتے سب توں جیہڑا وڈا جھوٹ اے، اس جٹ آکھیا اس وزیر نوں، اوہ اے جیہڑی آپاں آہنے آں بھئی میری، میری، آہ میری شے، آہ گڈی میری، آہ کار میری، آہ زمین میری، آہ موٹر سائیکل میرا، موبائل میرا، یعنی کہ جیہڑا اسی میرا میرا کرنے آں، ایہہ سب توں وڈا جھوٹ اے۔ جدوں بندہ مر جاندا اے تے مرن توں بعد جناب ہک شے نوں وی قبر دے وچ نہیں لجاون دیندے۔ اگر جیہڑا بندہ آہندا بھئی ایہہ میری اے، ایہہ میری اے، اگر اوہندی اے تے فیر اوہ بندے لاہ کیوں لیندے نیں؟ بندے اوہدے مرن توں بعد اوہدے نال کیوں نہیں گھلدے؟ اوہ وزیر بڑا مطمئن ہویا، اس آکھیا، یار، گل اس چنگی کیتی اے بھئی مرن توں بعد کوئی شے وی نال نہیں جاندی، ایہہ سب توں وڈا جھوٹ اے جیہڑا کردے آں، میری، میری۔ گل اس بڑی سیانی کیتی۔ اس آکھیا، میرا دوآ سوال دا جواب وی دے، تیرا سوال ای بالکل مینوں سمجھ آ گیا۔ اتنے چر جٹ ای بڑا تھوڑا جیہا تڑک گیا۔ اس آکھیا، انج تاں ہن جواب نہیں ملنا، ہن بہہ چل، مینوں ہلاں مار لین دے، دو اوڑی میں مار لواں تے مڑ میں تینوں دوئے سوال دا جواب دیساں۔ وزیر نے جناب دوسرا سوال اوہدے تے کیتا، اوہنے آکھیا، مینوں دوسرا سوال بادشاہ ایہہ آکھیا اے، اوہ کیہڑی شے اے کہ جیہڑی دنیا دے اتے سچ اے، جنوں کوئی وی نہیں جناب جھٹلا سکدا، کوئی، ساری دنیا ای مندی اے، حتیٰ کہ چرند پرند، جانور، درندے سارے مندے نیں، اوہ کیہڑی شے ایسی سچ اے؟ اوہ جٹ آکھن لگا، بھائی، دنیا دے اتے موت سچ اے۔ بھاویں جتنے فرقے ہوون، جتنے مذہب ہوون، جتھوں دے لوگ ہوون، کوئی وی ہووے، اوہ موت توں انکار نہیں کر سکدا۔ یعنی کہ موت ایڈا ہک وڈا سچ اے۔ بھئی جتھوں دے لوگ ہوون، کوئی فرقہ واریت والے ہوون، کوئی کسے مذہب دے نال تعلق رکھدے نیں، اوہ موت توں انکار نہیں کر سکدے۔ وزیر ہور مطمئن ہویا۔ اس آکھیا، یار، مینوں ہن تیسرے سوال دا وی جواب دے۔ اتنے چر جیہڑا ہا نا جناب اوہ جٹ، اس آکھیا، ہن تیسرے سوال دا جواب انج نہیں لبھنا، دیگر ہوسی، اس توں بعد میں تینوں جناب جواب دیساں۔ وزیر جیہڑا جی، وزیر نوں تے فیر اپنی جان دے لالے پئے ہوئے ہن۔ اس آکھیا، ٹھیک ہے، میں انتظار کر لینا کچھ ٹائم۔ اوہنے انتظار کیتا، جدوں عصر دی اذان ہوئی تے ادوں جناب اوہ جواب اوہنوں، اس آکھیا، ہاں، ہن دس کیہڑا سوال ہے؟ وزیر سوال اوہنوں کیتا کہ اوہ کیہڑی چیز ایسی ہے جیہڑی انسان نوں انسان دے سامنے جھکا دیندی ہے؟ اس آکھیا، ایہہ سوال دا جواب میں تینوں تاں دینا ہے، میری اک شرط ہے، اگر اوہ میری توں شرط منے گا تے میں تینوں اس سوال دا جواب دیاں گا۔ وزیر اصل پریشان آ بڑا سارا، بھئی اک دن the time ہے، شام ہوندی پئی ہے، شام توں پہلے اگر سوالاں دا جواب نہ آیا تے جناب بادشاہ میرا گاٹا لاہ دیسی۔ اوہنے آکھیا، دس کیہڑی شرط ہے؟ جٹ آکھیا بھئی میرا اک کتا، اس کتے نوں روزانہ میں اوس کنالی وچ ددھ گھتنا۔ پہلے میں کتے نوں سدنا ہے، کتا ددھ پیسی، اس توں بعد وزیر صاحب تسی ددھ پیسو، تے جناب میں تہانوں نا سوال دا جواب دیساں، نہیں تاں میرے لو جواب ہی نہیں۔ وزیر آکھیا، ٹھیک ہے جناب، مینوں ایہہ منظور ہے، جان توں کیہڑی قیمتی شے ہے۔ اس آکھیا، تینوں سوال دی سمجھ آ گئی، سوال کی ہے؟ اس آکھیا، دس کی سوال ہے؟ اس آکھیا، سوال ہے کہ اوہ کیہڑی شے جیہڑی انسان نوں انسان دے اگوں جھکا دیندی۔ اس کتے نوں سدیا، کتے نوں اس ددھ گھتیا، کتے ددھ لکیا۔ اس وزیر نوں آکھیا، ہن چل توں لک، میں تینوں جواب دیواں۔ جس لک لے ٹریا نا، اوہ جٹ آکھیا، پچھاں ہٹیا، میں تاں ویکھوں آسوں، تیرے سوال دا تینوں جواب دیوں آسوں۔ اوہ ہٹ آیا۔ اس آکھیا، سوال دا جواب ڈھی گیا ای؟ اس آکھیا، کوئی نہیں سمجھ آئی۔ اوہ جٹ آکھن لگا، تینوں بھلا وزیر کاں بنایا جدوں تینوں اتنا ہی نہیں پتا کہ خاتم النبیین کینوں آکھدے نیں؟ اس آکھیا، تینوں وزیر بنایا کاں ہے؟ توں وزیر بنن دے اہل ہی نہیں ہے۔ تینوں اجے تائیں سوال دا جواب نہیں آیا بھئی اوہ کیہڑی شے جیہڑی انسان نوں انسان دے اگوں جھکا دیندی ہے۔ اس آکھیا، جی تسی دسو، مہربانی کرو۔ اوہ جٹ بڑی سوہنی گل کیتی، اس آکھیا، غرض ہے جیہڑی انسان نوں انسان دے اگوں نوا کے رکھ دیندی ہے، جیویں غرض نے تینوں کتے دے نال ددھ پیون تے مجبور کر دتا۔ پیارے دوستو، امید ہے کہ تہانوں اج دی ایہہ ولاگ ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو اچھی لگی ہووے تے چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں پریس کر لینا۔ تے میرا اک ہور یوٹیوب چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہدے اتے انفارمیشن دی ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی ہے اور جانوراں کولوں کتنے فائدے حاصل کیتے جا سکدے نیں، ایہہ ویڈیو ہوندیاں نیں۔ اس توں علاوہ اس تے جادو ٹونے دے میتھڈ ہوندے نیں، جادو ٹونے کول کیویں بچیا جا سکدا ہے، اور اس توں علاوہ جناب اسلامی ویڈیو ہوندیاں نیں۔ تسی اگر خیال ٹی وی نوں وزٹ کرو گے تے انشاءاللہ تعالیٰ سکھن نوں بہت کچھ ملے گا۔ اوہنوں وی جا کے وزٹ کر لینا، پنجابی وسیب نوں وی سبسکرائب کر لینا۔ سبسکرائب کرن نال کوئی نقصان نہیں ہوندا۔ تے جناب ضرور سبسکرائب کرنا تاکہ روزانہ دی بیس تے اک نویں کہانی دے نال، اک نویں گل بات دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہوندا رہواں۔ امید ہے کہ تہانوں ولاگ اچھا لگا ہوئے گا۔ اجازت دیو، ملدے ہاں اگلی ویڈیو چ۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔